بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي وفوض امري الى الله ان الله بصير بالعباد. اللهم صل على محمد وعلى محمد صلوات. قبولیت عبادت واسطے صلوات. سادات و مومنین محلہ جعفرآباد انہاں دی عشرہ محرم دی مجالس سے ہزار نظر و نیاز قبولیت واسطے اور انہاں دے گھراں اچ خیر و برکت واسطے اور انہاں دے مرحومین دی مغفرت واسطے صلوات. ہر روز یاد دہانی کرویں گا اپنے اپنے مرحومین نو اپنی عبادات وچ نال رکھیا کرو جو او تہاڈے ضرورت مند ہیں، لہذا انہاں دی روحاں دے سکون واسطے صلوات. جتنا بھی عزاداران مظلوم کربلا مصروف عبادات ہیں انہاں دے تحفظ و اتحاد واسطے، فکر یزید دی شکست واسطے، مقصد حسین دی کامیابی واسطے پر خلوص صلوات. آدی برحق حجت خدا جانشین مصطفیٰ وارث کربلا فرزند زہرا حضرت ولی اصغر علیہ السلام دے ظہور دی تعجیل واسطے خشوع و خضوع دے نال صلوات پڑھو. ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. بسم اللہ اللهم نور قلوبنا بولاية آل محمد. السلام والسلام على سيد الأنبياء والمرسلين الذي كلا في شانه
وما أرسلناك إلا رحمة للعالمين. وآل الطيبين الطاهرين المعصومين المنتظمين منتظمين المنتخبين المظلومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. على وسيره ووزيره ومشيره وابن أمه وخليفته ووارث علمه علم الأولين والآخرين أمير المؤمنين إمام المتقين. أمير پاک دے فضائل علی بادشاہ دی عزت عظمت میں دعوت نہ کریں دا لیکن میں امید ضرور ہوتی ہے جنہاں دے سینے دے تعویز دا نام ولایت علی ہے وہ اگر بندہ ایک دیوار بھی سکول نہیں گیا لیکن توجہ کرے چاہ کہ عربی جڑے علی دے فضائل میں پڑھتا پیا اس سمجھ ضرور آوے سے فاتح الوحد والخیبر والبدر بیر العلاب والہنا امام المشرقین والمغرب ابی الحسن والحسین الذی ضربته يوم الخندق افضل من عبادة السكرين. الذي هو سيد المتاهر والامام المغفر والشجاع الغضنفر ابي شبير وشكر قاسم طوبى وسكر العلم البدين والاشرف المكين ساری دیوار فون سنتا نوجوان دے ایکو مطالبہ ہوندے نے بھی خطبہ پورا پڑھنا نے قصیدے سمیت او تھکی ہوئی آواز بھی ہوے وقت بھی اپنی کوشش کر کے جواناں دی خواہش دا احترام تے بزرگاں کو دعا لینا اللہ دے بارے میں اس واسطے ورنہ اینا ایام دے وچ اکثریت ساڈی برادری جیڑی ہے او کیو جو خطبے چھوڑ گئی ہے لیکن میں دعا بھی لینی ہے جوانوں کی خواہش کی تکمیل بھی کرنی ہے
تے پھر آپ اس خطبے دے وچ جڑا اسم اعظم ہے اس تو میں آپ بڑا لطف اندوز ہوں گا کہ اللہ دا نبی بیران و خیبر دے وچ کس انداز اور کس خوبصورتی نال سٹ ماریا اس قصیدے چ ارادہ اللہ دا زبان مصطفیٰ دی قصیدہ علی دا بسم اللہ سونا تے سادہ خوبصورت لفظ ہے خوبصورت کیوں نہ ہو اللہ دے نبی دے چنے ہوئے لفظ یار محمد یار سر ربی یا کھو چل کبھی یا فار کل کچائے یا کا پل لگی دعائی قبول فرمائے حاجات پوریاں فرمائے بیماراں نوں صحت دے وے ایک بیٹی مریض ہے مالک صحت یابی عطا فرمائے ایک مومنہ مائی نوں اکھاں دی تکلیف ہے دور فرمائے کریم اللہ انہاں دے بچے نوں صحت عطا فرمائے ہر مومن مرد مستور جو سوچی بیٹھے اللہ لفظاں دا محتاج نہیں سب دیا دلی دعائیں قبول فرمائے پاک حسین دے ویڑے چ مالک اس پاک ویڑے دا صدقہ سب دیاں حاجتاں پوریاں فرمائے سادات مومنین مالک فرما مالک انہاں دے عشرے محرم دیاں عبادتاں قبول فرما تے اے جڑے روشن چہرے مجلس دی زینت بن کے آندے میرا اللہ ہمیشہ انہاں دے گھراں نوں روشن رکھ آباد رکھ تے رزق نال مالا مال فرما آزاداران دی حفاظت فرما امام ولی اثر دا ظہور فرما قبولیت دعا واسطے پر خلوص دی صلوات پڑھنا صلی علی محمد و آل محمد کلام دا آغاز کرے نا اس پاک نام تو جس دا نام ہے کربلا کربلا ہی میرے گفتگو دا عنوان ہے کربلا دا سامنا میرا مقصد ہے کیونکہ ہر ذہن دے وچ کربلا محدود ہو چکی ہے ہر بندہ آدھے جو کربلا دی زیارت کر لئی تے عزاداری منا لئی تے حق ادا ہو گیا نہ کربلا دا حق جس ویلے ماں دی جھولی وچ آندے تے تیرے کناں دے وچ مؤذن اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان علی ولی اللہ دا پیغام دیندا ہے تو اس ویلے کربلا دا مقروض ہو ویندا ہے سمجھ لو یار بسم اللہ ہاں بتے روشن چلے بیٹھے بسم اللہ بے شک تو سعادی ہو ان روایتی لفظاں دے لیکن ایک بندہ اگر تحقیق دیندا ہے تے اس نوں بھی سمجھ کنا تے آواز آندی ہے نا ماں دی جھولی ایک چکوال وچ رواج ہے نا بچہ پیدا ہوئے تے کنا چ اذان دی ویندی ہے تے چپ کیوں کر گیا میں کو ملتان دی گل تے نہیں دسی نا نا ویاڑی دی خبر دتی ہے جس ویلے کنا چ آواز آندی ہے نا شاہد و اندا امیر المومنین و امام المتقین علی ولی اللہ اس ویلے وہ بچہ حسین دا مقروض ہو ویندا اس قرض نو لاون واسطے زندگی بھر کربلا نال وابستہ رہے بندے کربلا کو لو روزانہ کچھ نہ کچھ لوے توجہ بھائی توجہ توجہ ذہن بلند کرو کہانیاں نہ سنا رہا تھیسز دستاس رہا سٹوری سنانی سوکھی ہوندی ہے تھیسز لکھنے اوکھے ہوندے میں جناب نو بہترین جملے عرض کر رہا ہوں قرض رہا کربلا دا کربلا کو روزانہ کچھ نہ کچھ لے کربلا کسی ویلے درس توحید دے رہی ہے کسی ویلے درس نبوت سمجھا رہی ہے
کس ویلے مقام ولایت رسیندی پئی ہے، کربلا کس ویلے عبادت دا لطف سمجھیندی پئی ہے، کربلا کس ویلے تیرے دل دے وچ حوصلہ پیدا کریندی پئی ہے، کربلا دسیندی پئی ہے دعوت صلح عشیرہ کیا ہے، کربلا سمجھائے جو غدیر کیا ہے، دعوت صلح عشیرہ آغاز اسلام ہے، دعوت ذوالعشیرہ دی بقا بھی کربلا ہے، غدیر دی بقا بھی کربلا ہے، دعوت ذوالعشیرہ تے کیا ہویا، ایوہ الناس قولوا لا الہ الا اللہ، نبی دعوت کیتی ہے لوگاں دی، دعوت وچ نبی پاک مٹن پکایا، توجہ ہے میرے پاس، پورے مکے دی دعوت واسطے نبی مٹن دا سالن تے نال گندم دیا روٹیاں مینیو بھی دس دیتا تو مٹن کتنا ایک نہیں بار بھی کوئی نہیں بھائی چکوال نہیں مکہ آئی سلوات پڑھ لو آواز پاک پیغمبر خدا پورے مکے دی دعوت واسطے بکرے دا انتظام بکرا بکری مٹن کتنا ایک پکاؤ سی ایک رون مہمان ہے پورا مکہ پیغمبر خدا ایک ران پکائی مکہ پورا مہمان بلایا چند روٹیاں ہی میں دسترخوان رکھیاں سالن بھی ڈھک دیتا روٹیاں بھی ڈھک دیتی او کافرو رجو یا ہے او مشرکین رجو آدھے رہے پیغمبر خدا سالن پاک دے دے رہے روٹی کٹ کٹ کے بنے دے رہے سارے کھا کھا تھک پے سالن بھی موجود رہ گیا تو روٹیاں بھی موجود رہ گیا یہ آئی دعوت ذوالعشیرہ پھر نبی کوئی ابو قبیس تے چلے کوئی ابو قبیس حاجی صاحبان عمرہ کر کے آمنا لے رکن یمانی جڑے پاسو تیرے مرشد علی واسطے اللہ کعبے چ در بنایا نا اس نو رکن یمانی آ گئی اس دے سامنے جڑی پہاڑی ہے اس پہاڑی جڑی اج کل نہ بادشاہ دے محل نے اتھا کھڑ کے کوئی ابو قبیس تے پیغمبر خدا کے لفظ سمجھے سو تے ہاتھ رسی لوگو میں اگر تن خبر دیوا اس پہاڑ دے پیچھے لشکر تھوڑے تے حملہ آور ہو رہے ہیں اور تن تباہ و برباد کر دے سی کیا تسا میں محمد دی گل تے یقین کر لے سو ابو جہل اٹھے اے محمد دے بیٹے اگر اسا پہاڑ تے چڑھ لینے آ سان دوجے پاسے لشکر نظر نہیں آتا میں یہ سمجھے سا میری اکھاں اندھیاں ہو گئی ہیں تیری صداقت شک کوئی نہیں اس صداقت بھی منوائی اس اپنی زبان دی پاکیزگی بھی منوائی اس سننا پوسی میں لقمہ لے کے کدے نہیں بولیا میرے اپنے لفظ ہوندے میری اپنی ترتیب ہوندی ہے میری اپنی تحقیق ہوندی ہے توانی اجازت ہے بسم اللہ واہ واہ سبحان اللہ الحمدللہ زندگی ہو گئی وڈی دراز ہو گئی ایو جے لفظ آکھو اگلے لفظ میں آپ جاندا جو میں کے آکھنا ہے سلوات پڑھ لو بابا جی بلا سلام جی نے توجہ فرمائے سو بسم اللہ صادق پیغمبر خدا دسائے جو اے زبان صادق ہے اتھو ساڈے عقیدے نو تقویت ملدی باقی برادران دا عقیدے 40 سال بعد نبی بنے ہیں سان جڑا عقیدے کربلا سمجھائے نہ او اے ہے جو نبی ماں دی جھولیت بھی نبی ہوں گے اس دی کربلا ایک تصدیق ہیویں ہوئی جو ماں کی جھولی اچ علی قرآن پڑھے شہادت تو بعد نے تے حسین قرآن پڑھے یہ تصدیق ہوئی سن کربلا یقین دیوایا اے باقی ممیز غیر ممیز چھوٹا وڈا ٹین ایجر سیاڑا 40 سال 50 سال اے عمران دے تقاضے انہاں لوکاں واسطے ہوندے جڑے عام ہوندے جڑے خاص ہوندے او ماں دی جھولی وچ بھی طیب و طاہر ہوندے ساڈے عقیدے نوں تقویت ملی ہے جو
نبی دی ماں دی جھولی وچ بھی نبی ہو گئی۔ ساڈا عقیدہ سی آپ نہیں بنایا، قرآن تو لے۔ 40 سال والے عقیدے دا کم از کم ساڈی فقہ قائل نہیں جو 40 سال بعد نبی بنے۔ ہاں تشریح کرے دین جو 40 سال تک پیغمبر اپنے کردار دے ذریعے تبلیغ کیتی ہے، 40 سال بعد پھر زبان نال بولے ایوہ الناس قولوا لا الہ الا اللہ۔ اچھا میں ایک گل حل کیتی ہوئی نا، میرے جڑے برادران اہل سنت میرے مہمان آئے بیٹھن، قابل عزت قابل احترام آئے بیٹھن، میں معیار نبوت دسینا جو عقیدہ فقہ جعفریہ شیعہ اثناشریہ دے وچ عقیدہ نبوت دی کیا بلندی ہے۔ ساڈی فقہ، ساڈی سوچ، ساڈے تصور، ساڈے عقیدے دے مطابق نبی نبی ہوندا ہے چاہے ماں دی جھولی وچ ہووے۔ میں کل پرسوں دی مجلس وچ عرض کیتا ہی جو عقیدے اساں آپ نہ بنائے دے سن، اللہ بنا کے دیندا ہے۔ ہن میں اللہ کولوں پچھدا یا اللہ دسا نا کیویں تیرے نبی جڑے او ماں دی جھولی وچ نبی ہوندے ہیں، محمد مصطفیٰ دے بعد نبی دے غلام حضرت عیسیٰ دے بارے اللہ فرمائے دے عیسیٰ ماں دی جھولی چا ترے دیوارا ماں جلے مریم بچے نو لے کے قوم دے سامنے آئی، قوم دے لوگا اعتراض کیتا ہے مریم تے گناہ کیتا ہے بغیر شوہر دے بچہ، مریم دی اکھا وسیئن، اللہ دا پیغام ہے مریم رو نہیں، حوصلہ رکھ، زبان تو نہیں بولنا، اشارہ کر، تو زبان تو نہ بول، تیری عصمت دی گواہی او دے سی جس نو میں نبی بنا کے بھیج دے۔ چار میں ایک نعرہ بولو، بی بی مریم چپ ہوئی، اللہ تسلی دلائی ہے مریم جو آدھے ناکھر پہ تو چپ، مریم خاموش، عیسیٰ نو انج بلند کیتا سا، حضرت عیسیٰ بلند ہو کے قوم نو مخاطب ہوئے، ماں دیا پاکیزگیاں بیان کرن لگے، نبی صاحب کتاب اللہ دا بندہ، خیال کرو نبی پڑھ کے آیا کتاب لے کے آیا، نبی پڑھ کے آیا کتاب لے کے آیا، حضرت عیسیٰ دے کول سکول پہ گیا جی آسمانی کتاب پائی ہوئی آئی، ہاں دے اوپر لکھی ہوئی، سینے تے لکھی ہوئی ہے، یہ دلیل ہے سارے موقف دی، اسی آدھے اللہ دا نمائندہ ہوتا ہی ہوئے جڑا ماں دی جھولی تو عالم ہوئے۔ حضرت عیسیٰ اعلان کیتا نہیں نہیں عبداللہ و آتانی الکتاب و جعلانی نبی، لوگوں میں عبد خدا کتاب لے کے آیا، نبی بڑھ کے آیا، سارے سر جھکا کے دل، مریم بی بی معافی غلطی ہو گئی، تیرے تے الزام لا بیٹھے ہاں، میں پوچھے جناب عیسیٰ بولو اللہ دا پاک نبی اعتراض ہویا تہاڈی والدہ دی عصمت تے، بی بی مریم غلطی کیتی ہے، حضور اپنے قصیدے پڑھ رہے، میں عبد خدا، میں کتاب لے کے آیا، میں نبی بڑھ کے آیا، یہ گل بھی نہ مسلمان سمجھاؤ نہ بد یہودی سر جھکا کے تہاڈی والدہ کولو معافی کیوں منگتے پے آ، حضرت عیسیٰ دے انہاں دے سمجھ آنی کوئی نہ نے، قرآن روزانہ پڑھتے سمجھتے نہیں، انہاں دے سر چکا کے معافی منگن دا مقصد ہے سمجھاونا اے چاہندے ہن، اگر اے بچہ نبی بن کے آیا ہے تے پھر گناہگار ماں دے گھر نبی نہیں جمدے۔ میں وہڑا کسی ہور پاسے ہوں، میں ٹرسا کسی ہور پاسے، سنو اگلے لفظ سنو، نبی خود بھی پاک ہوتا ہے، نبی کی ماں بھی پاک ہوتی ہے، شیعہ دا عقیدہ دسے نہ پیو، پھر آکھے نا میں عقیدہ اسا قرآن چلے لے آپ نہیں بنے دے، کیوے ماں پاک، عیسیٰ دی مثال، حضرت موسیٰ دی مثال، آیا اپنے گھر، ماں صدوقت پایا، فرعون دے گھر پہنچے، اگا عیسیٰ موسیٰ دے پہنچن تو پہلے آسیا دی پاک جھولی اللہ تیار کر چھوڑی ہے، جو آسیا پاک مومنہ موسیٰ اس دی جھولی ہے، سب تو بڑا مسئلہ جو موسیٰ دی خوراک اعلان کروایا گیا، مصر دیا دائیاں آؤ اس بچے نو دودھ پلاؤ اجرت لو،
مصر دیا دایا چیف ایگزیکٹو دے گھروں اے اناؤنسمنٹ ہو رہی ہے, توجہ ہے نا جی, ہیڈ آف سٹیٹ دے گھروں اعلان ہوتا پیا بھی آؤ اس محل دے وچ ایک جاب ہے اس عورت واسطے, دیر سارا معاوضہ ہے جیڑی عورت اس بچے نو دودھ پی لے سی, او چکوا لا دیو سجدہ شکر ادا کیتا کر جو تیرے کول در اہل بیت ہے. واہ واہ کیا خوبصورت ڈیفینیشن آلے رسول کر کے دیتی, قرآن دیا تفسیراں تن سمجھائیاں, تیرے ایمان دی تطہیر کیتی, سلام آلے رسول تہاڈی عزت و عظمت نو. جس ویلے آئے نا تمام دائیاں جو ارادہ کیتے موسیٰ نو دودھ پلاون دا, اٹھو اللہ بولے خبردار وحرمنا علیہ المراضع, ہم نے موسیٰ پر کافر عورت کا دودھ حرام کرا دے دیا. میرا اللہ کیوں کافر عورت کا دودھ موسیٰ پہ کیوں حرام کرا دیتے ہی, کیا اس میں غذائیت کی کمی ہے؟ خالق فرمایا خیال کر میں یار نبوت قسمت ہے, کافر نجس ہے, نبی پاک ہے, پاکیزگی اور نجاست کا میل نہیں ہو سکتا. اتنے کھلو کے ایک سوال تو دیکھو, اگر کوئی کافر مشرک اللہ نہ منن والا تاری دعوت کرے, چلو حضور تشریف لے آؤ, سارے مولوی اکٹھے کر لو ساریا فکر بھیا چکوال کا سپیشل حلوا جناب میرے گھر ہتنے پستے تو اتنے بدام پا کے پکیسی بھی آپ مشرک تے کافر کوئی کھان ویسی, ایک مولوی بھی نہ ویسی. کیوں حضور؟ علامہ صاحب حلوا بڑا مزیدار پستا بادام ادا یار دل سے بڑا کرتا, پہلے کنو کنجر ہے کافر. کیوں کافر ہے تو کی ہویا؟ اللہ فرماتا ہے کافر دے ہتھوں کھاؤ پیو نہیں, تسی مسلمان ہو. ہوں اللہ مسلمان دی گل نہیں کر رہے, نبی دی گل کر رہے. حرمنا علیہ المراض, ہم نے موسیٰ پر کافر عورت کا دودھ حرام قرار دے دیا. پھر کی ہویا؟ واوحینا الی ام موسیٰ, اللہ نے میں موسیٰ دی ماں نوں وہی بھیجی, جا فرعون دے گھر اپنے پتر نوں آپ دودھ پلا مفت تنخواہ لے. ہوں لگا میں ہوں عقیدے درست کرنے لگا, ساری دنیا دے جتے تھوڑے جا ول پے ہوئے ہیں, جتے کترک سارا ولاکا پے ہوئے ہیں. قرآن فیصلہ دیتا ہے نبی نجس خوراک نہیں کھا سکتا, نجس چاٹ نہیں بیٹھ سکتا. مسلمان آ ہن بابل چ نکل بیت المقدس تو باہر آ, ذرا مکے دیا پہاڑیاں دے درمیان ویک, ابو طالب کا گھر ہے, فاطمہ بنت اسد پکے نہیں پئی ہے, ابو طالب شور وچ روٹی نرم کر کر کے محمد مصطفیٰ دے تہنے مقدس وچ رکھے نہ پئے. قرآن دی آیت گواہ, جتنا تہنے مصطفیٰ پاک اتنا دس دے ابو طالب پاک. جس محمد نے صدقے عیسیٰ تے موسیٰ نو نبوت ملی ہے, او محمد بیٹھے ابو طالب دے دسترخوان تے, ابو طالب دی بیوی پکے دی پئی ہے, ابو طالب دی زوجہ علی دی ماں فاطمہ بنت اسد دے ہاتھ بھی پاک,
جن ہاتھوں آٹا گوندا ہے وہ ہاتھ بھی پاک، وہ آٹا بھی پاک، وہ روٹی بھی پاک، وہ شوربا بھی پاک۔ ابو طالب علیہ السلام تو سلام اس شوربے روٹی نرم کر کر کے دہنے محمد مصطفیٰ رکھیں دے، محمد چبین دے تے کھان دے دسین دے پین۔ خیال کرو قرآن پڑھنا اور ہے، قرآن سمجھنا اور ہے۔ جنہاں قرآن دی سمجھ ہے انہاں پتہ ہے جو نبی کافر کو غذا نہیں لے دے اور اپنا عقیدہ درست کر یا قرآن دی آیت جتلا یا ابو طالب سلام کر۔ اس تو وڈی بھی گل کر دیو اجناب ابو طالب دے بارے، چوکھٹے ابو طالب تے بیٹھے آج تھی بار ایک جملہ اور عرض کر۔ حضرت ابو طالب نام عمران ہے، ابو طالب ویسے مسلمانوں نو پرابلم ہے جناب ابو طالب نال، حالانکہ بے ضرر دی شخصیت، بہترین انسان، اخلاقیات دے مرکب جنہاں تے کافر بھی راضی نال۔ پیغمبر خدا کے جناب ابو طالب دی پناہ میں چلنا، کافراں بھی جناب ابو طالب تے کوئی اعتراض نہیں، درخواست کیتی نے جو اپنے بھتیجے نو آخ ذرا اے ساڈے 360 خداواں نو کوئی بھیڑا بھیڑا نہ آکھیا کرے۔ جناب پیغمبر خدا فرمائے چاچا تو دسا نہ انہاں جو اے مٹی دے بنے ہوئے، پتھر دے بنے ہوئے، لکڑی دے بنے ہوئے خدا نہیں، خدا ہوئے جس نو محمد مصطفیٰ جگد ہے۔ مشہور ترین 73 دے 73 فرقیاں دا اٹل فیصلہ کیڑا؟ جو خطبہ نکاح پیغمبر خدا دا جناب ابو طالب پڑھایا۔ میں حیران ہونا جس ویلے مسلمان میرے ساڈے شیعہ فقہ جعفریہ دے نزدیک سارے مسلمان قابل احترام ہیں، اطاعت بین المسلمین دے اساں قائل ہاں۔ ساڈے نزدیک مسلمان جیڑا بھی جس فرقے نال تعلق رکھدا ہوئے اس دا ذبیحہ حلال ہے، اس دا پڑھایا ہے نکاح درست ہے، اس دے باقی شری معاملات جو کریندا ہے وہ درست ہے، کیونکہ شیعہ بین المسلمین اتحاد دے قائل ہیں، فساد دے قائل نہیں۔ شیعہ پر امن قوم ہے، فسادی قوم نہیں۔ شیعہ کربلا کو قربانی سیکھی ہے، امن سیکھی ہے، حوصلہ سیکھی ہے، صبر سیکھی ہے، اس واسطے پاکستان بڑھاون والے بھی شیعہ ہیں، پاکستان بچاون والے بھی شیعہ ہیں، پاکستان دے ہر بندے دا احترام کرن والے بھی شیعہ ہیں۔ ساڈی فقہ دے وچ اے کوئی رولا نہیں تے فلاں پڑھاوے تے فلاں نہ پڑھاوے، باقیاں دا میں پتہ کوئی نہیں، لیکن رواج ان چل گیا ہے بھئی جس فقہ دا دولہا اس فقہ دا علامہ صاحب۔ انجے ہوندا ہے نا، او جنہاں دی شادی ہوئی ہے او قبول قرآن دا راندے، جس فقہ دا دولہا اس فقہ دا علامہ صاحب نہیں، کوئی بھی ہوئے چھوٹے بھی بال پر چل پہ علامہ صاحب اس فقہ دا کوشش کرے دے، ساڈے کول کو گھٹ محنت اتفاق ہویا ویکھن دا، کوشش کرے دے تو ساڈی فقہ دا حال ملے۔ اگر کوئی دیوبندی دوست ہے تو دیوبندی بلائے سی، کوئی وہابی دوست ہے تو وہابی بلائے سی، کوئی بریلوی دوست ہے تو اپنا علامہ بریلوی بلائے سی، کوئی شیعہ دوست ہے تو اپنا شیعہ علامہ بلائے سی۔ کیوں نہ بلائے دے بھی پر لیا جی انہاں دا ساڈا عقیدہ نہیں رلدا، اس واسطے اسا انہاں دے کولو نکاح نہ پڑھیں دے۔ تے حجت الاسلام والمسلمین شیخ تو پتہ نہیں کے القابات ہیں علماء کرام دے نال لگے ہوئے، ایک نکا جہا سوال میں تہاڈے تے کر سکدا جو تسا موقف اے دیتا ہے بھائی جو عقیدہ نکاح جس دا ہوندا پیا اس دا اوہ عقیدہ نکاح پڑھاون والے دا، اے ہے تیرا کچا پکا اسلام، ابو طالب دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شادی تے انہاں دے نکاح پڑھاون دی دلیل بن گئی ہے، جو عقیدہ محمد دے اوہ عقیدہ ابو طالب جڑی وڈی گل ہے وہ میں دسنی ہے، وہ میں اٹھی کے دستا میں سارے ویکھ لے خطبے دے لفظ، یہ بہت بڑی گل نہیں، خطبے نکاح دے لفظ کیا ہے ہر کتاب لکھی۔ الحمدللہ الذی جعلنا من ذریۃ ابراہیم،
پڑھیا جناب ابو طالب؟ یہ پڑھیا نے بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ الذی جعلنا من ذریۃ ابراہیم. اجے گل اتھائی کھلوے، پہلے ذرا تھوڑا جا معاشرتی جائزہ لے لئیے. ہر مسلمان کا عقیدہ ہے جب تک درود نہ ہوئے نماز نہیں ہوتی. زیادہ تر باقی جڑے کتاباں سلیبس دیا پڑھایا سن سکول ٹیچر، بھائی جس ویلے اتا یاد پڑھنی ہے یہ درود شریف لازمی پڑھنا ہے. حضور قبلہ استاد جی کیڑا فرمایا، اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم. استاد جی ترجمہ بھی دسو، ترجمہ بنتا کہ اے اللہ درود بھیج محمد پر جس طرح تو نے درود بھیجا محمد کی آل پر، ایسے ہی جیسے تو نے درود بھیجا ابراہیم پر اور ابراہیم علیہ السلام کی ذریت پر. یعنی نماز وچ محمد تے بھی درود، محمد دی ذریت تے بھی درود، ابراہیم تے بھی درود، ابراہیم دی ذریت تے بھی درود. متفنا آوے نا جناب، شکل نہ آوے، جملہ بڑا خوبصورت دین لگا تھا میں. نماز ہوں جڑی پڑھی جا رہی ہے فی زمانہ 2017 دے وچ، اس دے وچ درود کیڑا پڑھیا جا رہا ہے؟ اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم. میرا اللہ درود بھیج محمد پر اور محمد کی ذریت پر، درود بھیجا جیسے تو نے ابراہیم پر اور ابراہیم کی ذریت پر. اور تلاش کرو، محمد مصطفیٰ تے ہیں، محمد کی ذریت ہے، محمد مصطفیٰ علی، محمد کی ذریت ہے، علی مرتضیٰ سیدہ زہرا حسن حسین کم از کم اتو بھائی تہار کوئی منے دے. اور ذریت ابراہیم تلاش کرنی پوسی، پورے مکہ کسے دعویٰ نہیں کیتا میں ذریت ابراہیم، پوری دنیا کسے دعویٰ نہیں کیتا میں ذریت ابراہیم. میں جلے تلاش کرے دا محمد مصطفیٰ دی پاک نکاح دی محفل پہنچیا، بابرکت محفل، دلہن سیدہ خدیجہ، دلہا پاک محمد مصطفیٰ، میں گلے دا ودا ذریت ابراہیم. میں جناب ابو طالب کی زبان مقدس حرکت آئی ہے، ابو طالب علیہ السلام محمد مصطفیٰ نے نکاح کا خطبہ شروع کیتا ہے، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ الذی جعلنا من ذریات ابراہیم. میں ابو طالب اس اللہ کی حمد کرے گا جس سن ذریات ابراہیم بنائے. مسلمان عادل نکاح ایک پاس نماز ابو طالب کے درود بھیجے، دوسری طرف کفر کا فتویٰ. ابراہیم خلیل اللہ. نماز تبدیل نہیں ہوئی، درود نہیں بدلیا، ذریت ابراہیم ابو طالب، ذریت ابراہیم ابو طالب دا خاندان. اج بھی نماز تے انہاں دے تے درود پڑھ دیو تے کچھ نالائک مولویاں دے آکھے لگ کے جناب ابو طالب نو باقی ادھر ہی رکھی جی وہ رانا چاہتے ہیں. ایک اٹل حقیقت ہے، شکر ادا کر خدا دا جس نے کربلا ادا کی. معرفت دین کا نام ہے سلام کربلا والا تے، سلام کربلا نو باقی رکھن والا تے، سلام عزاداران حسین علیہ السلام تے، سلام ماتمیان بایاد کربلا دے، اور سلام نواخانہ، اور سلام ذاکرین واعظین خطبا علماء تے جڑے کربلا جا جا پہنچیندے پے. دعا
انہاں بے ہدایتیاں واسطے جڑے کربلا دی تصویراں تبدیل کریندے پئے جو خدا انہاں نے ہدایت دے وے. کربلا فخر دا نا ہے, کربلا عزت دا نا ہے, کربلا حریت دا نا ہے, کربلا دین دا نام ہے, کربلا اسلام دا نام ہے, کربلا مومنیت دا نام ہے, کربلا جنتی لوگاں دی سرزمین ہے اور مومن واسطے ایسی فکر ہے جڑی کسے بھی زمانے وچ مومن نو گمراہ نہ ہون دے سی. کربلا سجاون واسطے وڈی محنت کرنی پئی آئی زہرا دے لال نوں, اتنی محنت جو سیداں دیاں قبراں نال قبراں نہیں رلیاں, اتنی محنت جو پردہ دار جنگلاں چ رل گئے, اتنی محنت جو 18 سال دے جوان بھی دتے نے, اتنی محنت جو 6 مہینہ دے جوان بھی دتی نے, اتنی قربانی 28 سال دے جوان بھی دتے نے. ہن ڈھیر سارے نوجواناں دے ذہن وچ سوال اڑ گیا, دستا جو کوئی نہیں روایتی لفظ پکائے ہوئے تے ہر کوئی سن لیں گے, 28 سال دا جوان کون ہا؟ حضرت مسلم, 32 سال دا عباس, 18 سال دا علی اکبر, 22 سال دا سجاد, لیکن لگتا ہے جی میں 90 سال دا ضعیف ہو گیا. جدی پوچھا نے کسی کو اصل حقیقت کی ہے, یہ حالت قدر بنی ہے 9 محرم تک سجاد اکبر عباس کٹھے کھلوتے ہو نا دشمن کمپن لگ پاؤں گا. جس ویلے جانے کی رات آئے نا شمر 9 دی شام کے قریب, اس جان کے اپنا لشکر گزارے علی دیاں دیاں دے خیمہ دے نالوں, عباس دے اس بدریج سجاد تلوار بے نیام کی تھی. شمر تیری جرت کیویں ہوئی ہے؟ حسین اگا ود کے سجاد نو ہار نہ لایا, داڑی چمکیا کے سجاد تیرے لڑن دی جا کربلا نہیں, تیری جنگ دی جا شان ہے, تے کربلا نہیں لڑنا تے پھوپھیاں دے رنگ شام ہے. جگر تے ہاتھ رکھ کے زمین تے بیٹھے ود سجاد غش چا جو بطول دے بال تے لوٹی پہ گئے. اے نے پس منظر, اے 22 سالاں دا حضرت مسلم, سونا جوان 28 سالاں دا خوبصورت ڈھیر سارا عقیل دلخت جگر. پیغمبر خدا جناب عقیل نو مدینے بہ کے بہو پیار کریں دے پیا. علی مولا پوچھے یا رسول اللہ اج عقیل نال ڈھیر محبت نہیں وکھی؟ نبی مرشد فرمایا یا علی عقیل نال 2 محبتاں حبو حبین. یا رسول اللہ کیڑیاں؟ فرمائندے نے ایک محبت اے جو اے ابو طالب دا بیٹا ہے, دوجی محبت اے جو میرے حسین دی کربلا وچ پہلا حصہ بھی عقیل دی اولاد دا ہے, 6 حصہ بھی عقیل دی اولاد دا ہے. اللہ سمجھ گیا, پہلا حصہ مسلم دی شہادت تے 6 حصہ مسلم دے 2 سونے پتراں دی شہادت. اے آئی جناب عقیل دا کربلا وچ حصہ. بس لمبا نہ کرا تمہید, زیادہ لمبی نہ ہوئے, تھک نہ ونجو عزادار, سارا دن مصروف عبادت رہو. کوفے تو خط پہنچے 28 رجب, حسین ٹرین مدینے تو 3 شعبان پہنچے مکے, بسم اللہ 15 شعبان تو خط آنے شروع ہوئے کوفے دے, 10 رمضان تائی آندے رہے, کم و بیش تقریباً 16,000 خط لکھ دے. جلے حسین کو پہنچے نا حسین ہاشمی آزاد سردار جتنے ہاشمی آج پھرا بدریجے
سارے اکٹھا کر کے مشورہ لیا سی جو ہوں تقسیم کیویں کریے. امام کا حکم ایدانا سارے آخیا آقا تہاڈا فیصلہ سب قبول ہے. امام فرمائے میرا فیصلہ ہے جو محمد حنفیہ مدینے ٹر جائے. محمد حنفیہ مدینے اس واسطے جائے جو لوگ دین پوچھن حسن. عبداللہ بیمار ہے, محمد حنفیہ لوگ دین سمجھائے. محمد حنفیہ اٹھ کے آدھے لبیک, امام نے حکم دی تعمیل اخ تیار کرے, میں وضو کا سبب بناون لگا. نظر چکیاں کر کے مٹھے جے لہجے ادب تے احترام نال ایک سوال کر کے آدھے زہرا دا لال, اگر میں مدینے ٹول نہیں تے بھیڑا دے محمل میرے حوالے کر چاہ. اے امن دیا پلین تا اگا ظلم دے راہ ہے. اگلی گل سن سو, زہرا دے لال بھرا دا متھا چوم کے آکھے محمد ان اللہ قد شاہا این یرا ہونا سوایا. ترجمہ کرا سر ہے کیے چھے. حسین فرمایا جتنے زینب رسیاں نہ پاوے نانے ندی نہیں بچ رہا. رونا ہوا مدینے ٹر گئے. مسلم جی آقا تو کوفے لگا حسین بن کے. مسلم لبیک آکھیے ٹر لگے کو پڑھ سکو کتاب وچ پڑھے کتاب والا نے کہتے مسلم کا ٹرنا بھی بہت کٹھیا ایویں ٹرے مسلم تشبیح دے کے جیویں دہویں نو خیمہ چوں علی اکبر ٹرے. علی اکبر کیویں ٹرے؟ اکبر وہدا حسین سڈیندا پیو نو ملدا مت اکبر وہدا کئی دفعہ واپس ولے کئی دفعہ میدان تو گئے. ایا حالت ہے جناب مسلم دی وہدا وت والا دہا وت حسین دے ہاتھ چوں نہ وت ول رہدا. جے کئی مرتبہ ہوئے نا حسین فرمیں نے مسلم میں آ سفر دا بادشاہ اگر کوفے نہیں وجنا تا میں راضی ہاں. ادے آقا میری مجال ہے میں امام دے حکم دا انکار کراں؟ سیدہ تے بار بار ولدا کیوں ہے؟ سن سو مسلم آ جے تیرے ہتھ تے بوسے لے دے نا میں پک لگ وے دے جو میں واپس کوئی نہیں ولنا. پانج شیوال تاریخ یاد رکھیا کرو. پانج شیوال مسلم کوفے پہنچے مختار دے گھر قیام کیتا نے خط سنایا نے حبیب تصدیق کیتی ہے 16,000 بندے بیعت کیتی. یزید دے مخبر خط لکھے کوئی ظالم حکمران بھیج اس واسطے جو لوگ مسلم کی بیعت کرے دے پے. اللہ لعنت کرے ابن زیاد کمینہ بصرے کے ٹرے رات سفر کر کے فجر دے ویلے کوفے پہنچے تمہید ختم تے دکھ شروع. اے پہنچے ظالم مسلم سے قیامت رٹ پئیے فجر ویلے امیرا عشاء ویلے غریب ہو گئے. دے ہن مقام فجر ویلے امیرا دوپاری امیر ہاں عشاء تے ٹائم تری بندے آئے عشاء دے ویلے مسجد تو باہر نکلے تے دا بندے محلے بنی کندا اچ پہنچے تے سجے کھپے نے دے راہ دسن والا کوئی نہیں بند دروازے وتا دے دے جس بوے تے بندے لوگ دروازے بند کر لیں دے. اگر آ کے چھان جاوی تے دعا ضرور منگے دروازے بند کر لیں دے. میں ایک تصور نہیں بنائے سید مسافر پردیسی سنسان گلیاں بند دروازے میزبان انکار کر چھوڑے بھوکا بھی ہے تسا بھی ہے تھکا ہویا بھی ہے ایک ایک در تو دے دے خلاف توقع ایک دروازہ کھلا نظر آیا دروازہ خالی نہیں اس سے ایک مزدور کھڑی آئی قریب ونج کے ہاشمی نگاہاں چھکا کے ادب تے احترام نال ہولے جے آدے السلام علیک یا امت اللہ. اللہ دی کنیز میں دا سلام ہوئی اگو سلام دا جواب دیتے و علیک السلام یا عبداللہ تے روین دیئے گانے جو مسلم آدم حال اندہ کے شربتم من ماء سبیل. اے بی بی میں دا تسا میں پانی تا دیچا
جن پانی گن رہی ہے نا وہ چکوا لے مسلم پانی پیتا ہے وہ برتن رکھ گئی ہے مسلم قدموں کے بار باہدا باہدا مٹی تے بہ گئے جن واپس ولیے نا عربی دے ایک لفظ ہے جنک گنی وی مسلم نو بیٹھو یا ڈٹھا سنا جنک نے کیا دیا لمتا شرک ماں تے پانی پی نہیں کیتا مسلم دی زبان نہیں بولی اکھا بولی ہے رنے تے ڈٹھا سا والا دی اپنے گھر کیوں نہ ویندا کون بولے ادے میرا گھر ہو گیا میں تیرے دروازے تے نہ بولو پونے میں مسافراں تہاڈا مہمان ہاں تڑپ کیا دیئے میں بھول گیا یا تو مسلے میں آدھے ہاں ہوا مسلے میں آ کر لے دو بین تڑا مہمان میں آ حسین کا وکیل میں آ چکوالا لے جل پتہ لگ اس مسلے میں پیرات چھڑ پئیے آدھی معافی منگنی میں جھٹکا دیتی رہی تو چپ کر کے سو جائے میں جھٹکے دی رہی تو رو رہ گئے معاف کر چور اگر معاشر دی تیری ماں زہرا پوچھ گی جا میں کا پتر تیرے دروازے تے آیا تے جھٹکا نال اٹھا چھوڑے سوچ نہیں بابا میرے نال کوفے جلو اکھاں بند کرو تے دیکھو جو غریب سید روپے کیویں بندے معافی مت کیا دیا تیری ماں زہرا تو ڈر لگ رہے دروازہ کھلے اندر لنگا او جوانو دل اندر آئے مزدور کھانا چاہیے مسلمان نے کھانا رہو دے مسلح چاہ مسلح اس واسطے منگائے سادے بیٹی آج دی رات میں رج کے نماز پڑھ لی ایک جملہ کھڑا گا مسلم سے رات میں گزاری ہے جی میں کربلا حسین دامی دی رات گزاری ہے ساری رات عبادت اچ رہ گئے مسلے سے بیٹھ رہ گئے اور مزدور کھڑی رہی ہے اور جوانوں دل فجر دی نماز پڑھی اس مسلے سے بیٹھا ہی میں حق لگی اس حالے حالے پڑھ نہ بتائی ان للہ و انا الیہ راجعون زین بلام کرا تو آدھی مولا اے آیتا او پڑھ دین جنا موت دی خبر سنی ہوئے یا موت قریب وہدے پھئے ہوئے سیدہ دے میری آنکھ لگی ہے میں نچے محمد امام لکھا ہوئے میں نبو چونکہ آدھر میں تیرے شکر گزارا تو میں نے حسین دے احسان کی جائے آج دی رات دنیا چاہی کرتا ہے میں نے کھول چتا تھی چاوڑا ہے لفظ نہیں مکے جو کھولے تے سپا دی آواز سنیے اور لفظ سمجھے تنوا کرے تلوار پہ نیام کی دیئے او مستور کا کیا دیے باہر کا رنگ لوگ پھیرے باہر کا رنگ مارو فوج آ گئی ہے باہر کا رنگ تو اکل لے او پھیر سارے کیا کیسے کیوں نہ بندہ میں ہاشمی جوانا میں یادیے میں گئے میں دروازے تھے آمنا لنو سب نے دیا حیاء کروے تو نہ مہمانے ہاشمی سیدہ دے میں دیارت گوارا نہیں کر دی تو شریف جا دیئے آمنا لے بدماشر کوئی
ماڑے باہر نکلا ہے مقتل والا کیا لکھ دے کانہ اسد سردار ایویں پایا ہے جویں شیر شکار تھیا جائے پہلا حملہ کر کے کئی سو کمینہ فرار کیتا ہے سبا کی بھاگ گئے محمد میرا شہزادہ ابن زیاد ہور فوجی تھے اے کمینہ دے تہاڈے کول ہک بابو نہیں آدا حسین دے لے اٹھارہ پیا دے اے آدے حیا کرے کوئی کوفے نسک دی فیروش ہے جے جنگ کردا ہے ایویں لگدا ہے جویں سفین وچ علی وچ لگدا ہے سلام سیدہ دے میرا امیر زینب نبیر